اوہ اجے ٹیسٹ کر رہے ہن، کدی برما وچ، کدی۔ جس ویلے امت مسلمہ ختم ہو جائے گی، فیر کنے چوں کرنی جی؟ اج برما وچ چوں نہیں کر رہے۔ اسے واسطے میں کہندا، امام حسین فرماندے سن، ظلم دے خلاف جلدی اٹھو، ورنہ قربانیاں بہت زیادیاں دینیاں پینیاں۔ ہاں، اسے ظلم دے خلاف تحریک لبیک یا رسول اللہ کھڑی ہے۔ ہاں جی، تے جیہڑا ساڈے نال ہن وی نہیں نا کھڑیا، ہاں، تے فیر اوہدا اسی کی کہہ سکدے؟ فیر اوہ انتظار کرے۔ ہاں، حضور نے فرمایا، فارتقبوا عند ذلک ريحا حمراء وزلزلة وقصفا ومسخا وخسفا۔ حضور نے فرمایا، جدوں ایہہ گلاں آن گیاں، فیر انتظار کرنا، سرخ آندھیاں آن جان گیاں، فیر زلزلے آ جان گے، فیر لوگاں دے چہرے مسخ ہو جان، فیر لوگ زمین وچ دھس جان گے۔ ہاں، اس وقت توں پہلے پہلے کہ برما دیاں حالتاں ایتھے پیدا ہو جان۔ ہاں، اوہ بڑا بے نیاز ہے۔ ہاں، جیہڑا دین نال غداری کرے، اوہ فیر یمن والیاں نوں کدی ہے سی کہ اساں انج ہو جانا ہے؟ میں خود شام وچ ہو کے آیا، حلب وچ، ایہو جیہی ترقی دے میں وہاں اتھے مناظر دیکھے، لیکن میں جدوں پہاڑ اتے چڑھیا تے مینوں پورے حلب جیہڑا اوہ ڈشاں نال چھتے ہویا نظر آیا۔ میں پچھیا، یار، ایہہ تے چھت ڈشاں دی ہوندی۔ انہاں نوں نہیں سی پتا سی ایہہ ڈشاں سدا ویکھنیاں ہن، لیکن اج حلب وچ اک مکان نہیں بچیا۔ ہاں، میں خود ویکھ کے آیا سی حلب۔ میں جدوں پہاڑی اتے بس چڑھی تے میں ویکھیا تے کوئی مکان ایسا نہیں سی جیہدے تے ڈش نہیں سی۔ میں کہیا، یار، مسلمان اتنے بے شرم ہو گئے۔ اوہ کہن لگے، ایتھے ایہو جیہی گل نہ کرنا، گرفتار ہو جاؤ گے۔ میں کہیا، یار، ایہہ کوئی گرفتاری والی بات ہے؟ ایہہ بے حیا ہو گئے ہو تسی، تہانوں پتہ نہیں، تسی ساری رات ڈشاں ہی ویکھدے ہو۔ تے اوہ اج حلب وچ اک مکان نہیں رہیا، اوہدی تصویراں موجود ہن۔ ایہہ مت کوئی سمجھے کہ سدا ہرے بھرے، اوہ بڑا ڈاڈھا ہے۔ ہاں، جے اج تسی نہ اٹھے نا دین واسطے، تے فیر انتظار کرنا، ایہہ تے حضور نے خود فرمایا، فیر انتظار کرنا سرخ آندھیاں دا، فیر زلزلیاں دا، تے فیر جناب شکلاں مسخ ہون دا، تے بدن انج ہی مسخ ہونیاں، جویں برما دے مسلماناں نوں پہلے کٹیا جاندا، فیر جلایا جاندا، فیر انج ہی مسخ ہونیاں نا فیر۔ ہاں، اس توں پہلے پہلے پاکستانی کھڑے ہو جان، بس بھائی بس، دفع ہو جاؤ سارے، اب محمد عربی کا دین آئے گا یار۔ ہاں۔